آپ پھبدے سن داڑھی نال بانے نہیں مارنے چنگی نہیں لگ دی سونی نہیں لگ دی میرے محبوب نے فرمایا جیڑا مچھاں میری مخالفت دے اندر رکھ لوے ودائی جائے مچھاں پست نہیں کراندا آقا فرماندے نے او دا میرے نال واسطہ ہی نہیں اگلی حدیث تے گناہ کتنا بڑا ہے نبی علیہ السلام فرماندے نے سن لو دنیا کائنات دے لوگو آقا فرماندے نے من غشا فلیسا یہ تو بڑی یاد ہے نا بڑیاں دکانہ تے لکھیا من غشا فلیسا پڑھ لو من غشا فلیسا مننا آقا نے جڑا ملاوٹ کر دے او دا میرے نال کوئی واسطہ نہیں جڑا ملاوٹ کر دے او میرا امتی نہیں دس کے بکرے دا گوشت کتے دا ویچی جاندہ ہے آقا نے میرے نال واسطہ نہیں دس کے کٹے دا گوشت کھوتیاں دا ویچی جاندہ ہے فلیسا مننا آقا نے میرے نال واسطہ نہیں دس کے جناب زندہ مردہ مرگیاں ویچی جاندہ ہے لیسا مننا آقا نے میرے نال واسطہ نہیں چھولیاں دے چھلکے پتی بنا کے ویچی جاندہ ہے آقا نے لیسا مننا میرا امتی نہیں یہ مرچاں ویچ پھاکر لا کے ویچی جاندہ ہے آقا نے لیسا مننا میرا امتی نہیں کلے تے مجھ ایک نہیں یوریا تے آئل ملا کے دودھ بنا کے ویچی جاندہ ہے آقا نے لیسا مننا میرے نال ایدہ تعلق ہی نہیں اے گندے آنڈے کیکاں ویچ پا کے ویچی جاندہ ہے آقا نے لیسا مننا میرے نال ایدہ تعلق ہی نہیں گندے آنڈے دے بسکٹ تے برگر بنائی جاندہ ہے آقا نے لیسا مننا ایدہ میرا تعلق ہی نہیں او بعد وقتوں ملاوٹاں کرنا لے ہو کدی سوچیا جائے تیاڑیاں ملاوٹاں دی وجہ تو بندے کئی سردے مریض بن گئے تیاڑیاں ملاوٹاں دی وجہ تو بچے کئی سردے مریض بن گئے تیریاں ملاوٹاں دی وجہ تو ہسپتالاں دے ہسپتال پر گئے اے چنگا پلا حاجی نمازی حاجی حج ہر سال کیتا ہے فروٹ ویچ دے جتھے جناب ویکھو سونا سیب جتھوں چنگا لگے گا اتوں بڑا سونا لگے گا تے جتھے داغ ہوئے گا اوتھے سٹیکر ہوئے گا اتوں کیلا بڑا سونے جتھے داغ ہوئے گا اوتھے سٹیکر ہوئے گا ام بڑا خوبصورت ہے جتھے جناب داغ ہوئے گا اوتھے سٹیکر ہوئے گا او میں نا مسلمان کی اسی تے چنگے انسان بھی کوئی نہیں یہ انسان ہے جڑا کھوتیاں دا گوشت کتیاں دا گوشت کو کے بندیاں نو کھلائی جائے مسلمان دور دی گل ہے انسان بھی نہیں ہو سکتا آخری بات سنیے میرے ابتسان پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا لیسا مننا لا جالبا ولا جنبا ومن نحبتا فلیسا مننا آقا فرماندے نے ڈاکو بندے دا میری امت نال کوئی واسطہ نہیں چور بندے دا میری امت نال کوئی واسطہ نہیں وہ میرا امتیو نہیں جڑا چوریاں کردہ مر جائے وہ میرا امتی نہیں جڑا ڈاکے ماردہ مر جائے کڈی گندی موت ڈاکو دی ہے پورے پنڈ اندر پھر دیئے شناختی نہیں کر دے جنازے تے میت نو کندہ دین والا کوئی نہیں کڈی گندی موت جنازہ پڑھان لی مولوی کوئی نہیں موڈا دین لی برا سا کوئی نہیں شناخت کرن لی پہنچ دائی کوئی نہیں جے پوسٹ مارٹم دے دفتر اگے پہنچ دیئے تے بڑی ماں کھلوتی ہوں دی دعا کرے آ کر اللہ ایمان دی سلامتی والی موت نصیب فرمائے ہر ویلے کیا کر جدوں آخری آوے سا اللہ پڑھ لا الہ سارے پڑھ لو لا الہ جدوں آخری آوے سا اللہ پڑھ لا الہ الا اللہ ساڑی لگی توڑ
نبھا اللہ سانو صرف سہارا تیرا ہے۔ او میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے اکو پھیرا ہے، ایتھوں نظر بچا کے چل چلیے تیرا اگے سفر لمبے رائے۔ آج پلکے تے پرسوں 3 دن نے کیویں ضائع تو کیتے گن گن نے۔ آج کل تے پرسوں 3 دن نے کیویں ضائع کیتے تو گن گن نے۔ ایتھے دھوکھے کھا گئے کن کن نے، ایتھے دھوکھے کھا دے کن کن نے، ایتھے دھوکھے کھا دے کن کن نے۔ گیا اجڑ سارا ویڑا ہے۔ او میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے اکو پھیرا ہے۔ اللہ دین نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ جڑے گناہ میں تواڈے سامنے عرض کیتے نے اللہ محفوظ فرمائے۔ وین پان والا، گریبان چاک کرن والا، ولدیت بدلن والا ہے، قرآن نال نفرت کرن والا، قرآن تو دوری اختیار کرن والا، اور او عورت اور او مرد جڑا لوکاں دیاں گلاں پیچھے لگ کے گھر اجاڑن والا، امانت نو غصب کرن لئی جھوٹی قسم کھان والا، اور چور ڈاکو ملاوٹ کرن والا، یہ 10 بندے نے جڑے میں گنوائے نے۔ محبوب فرماندے نے انہاں دا میری امت نال واسطہ ہی کوئی۔ اللہ انہاں بد نصیباں تو سانو محفوظ فرما، انہاں گناہاں تو سانو بچا لے۔ جے کر بیٹھے ہیں تو اللہ معاف کر دے، پچھلے کھاتے صاف کر دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔